دعوت خطاب دیتا ہوں واضح خوش الحان مقرر ذی شان حضرت مولانا قاری نصیر احمد عثمانی صاحب آف کاموں کی وہ اپنے محصور کن انداز میں آپ کو قرآن و حدیث کی باتیں سنائیں گے۔ تمام حضرات دل جمی کے ساتھ اور انہماک کے ساتھ ان کا خطاب سنیں۔ حضرت مولانا قاری نصیر احمد عثمانی صاحب آف کاموں کی۔ ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی تبارک اسمہ وتقدس شأنہ وتعالی جدہ، والصلاة والسلام علی النبی الأمی الذی لا نبی بعدہ۔ ایتھے صحیح نہ آوے تصویر۔ بس ٹھیک ہے یار۔ وعلی آلہ واصحابہ اجمعین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم، کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم، کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم وبوجهه الكريم وسلطانه القديم من
الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن أراد الآخرة وسعى لها سعيها وهو مؤمن فأولئك كان سعيهم مشكورا صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے، جڑی ذات علی کل شیء قدیر ہے، فعال لما یرید ہے، نحن اقرب الیہ من حبل الورید ہے۔ انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام کائنات سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بابرکت ہستی پاک دے اتے ہوگا۔ ذی وقار قابل صد احترام معزز سامعین و سامعات، آج رمضان المبارک دی 27ویں طاق شب اور تکمیل قرآن نمازی تراویح دے اندر اس پر مسرت موقع تے تسی احباب اللہ دے گھر دے اندر تشریف فرما ہو۔ میری دلی دعا ہے کہ اللہ اپنی رحمت فرما کے تواڈی ساری اندھی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ اور سب بالکل سادہ کر دو، میرے بولنے تو پہلوں بولدا سپیکر۔ ہاں جی میں کہا بالکل سادہ کر دو، بالکل سادہ اور کر دو تھوڑا جا۔ انتہائی خوشی دا موقع ہے کہ حفاظ کرام نے نمازی تراویح دے اندر مکمل قرآن مجید سنان دی سعادت حاصل کیتی ہے۔ اللہ دے حضور دعا ہے کہ اللہ انہاں جوانا دا قرآن مجید نمازی تراویح دے اندر سنانا اور تساں احباب دا سننا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ میں انتہائی شکر گزار ہاں برادر عزیز مقرر ہر دل عزیز حضرت مولانا عبد المنان طاہر صاحب حفظہ اللہ تعالی، عزت مآب قابل قدر حاجی محمد اعجاز انصاری صاحب اور بھائی اللہ دیتا انصاری صاحب، ان سارے دوستاں دی محبت نو اللہ اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ رات بھی بڑی مبارک ہے، بڑی مقدس ہے اور موقع بھی انتہائی خوشی دا ہے، اور پھر تسی احباب اللہ دے گھر دے اندر تشریف فرما ہو۔ احباب نے تواڈے واسطے اس خوشی دے موقع تے فرشمنٹ دا بھی اہتمام کیتا ہے۔ اللہ سارے دی محنت کاوش نو اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ ابتدا دے ہی چھوٹی جی گزارش کرانگا، اے سارے ساتھی یا تے میری کرسی دا منہ ادھر نو کر دیو یا تھوڑی جی زحمت فرما کے تے سامنے آ جاؤ، تھوڑے تھوڑے اگے آ جاؤ تاکہ میں سمجھاں گا کہ میں تواڈے نال گفتگو کر رہا ہاں، جگ گلاس نال گفتگو نہیں کر رہا میں۔ تھوڑا جا اور اگے آ جاؤ۔ اللہ تانوں سلامت رکھے، اللہ تواڈے جذبے نو سلامت رکھے، اللہ تواڈا بیٹھنا قبول فرمائے۔ جزاکم اللہ، جزاکم اللہ۔ اگے آ جاؤ، اگے آ جاؤ، ایتھے اگے آ جاؤ۔
بڑی محبت دے نال سنجیدگی دے نال اللہ دے گھر دے اندر تشریف رکھو۔ میں کوشش کراں گا انشاءاللہ جیڑی آیت سورہ بنی اسرائیل دی میں تلاوت کیتی ہے، اسے ہی آیت دے تحت انشاءاللہ کتاب و سنت دی روشنی اندر اپنی معروضات تو ساڈے گوش گزارش کرن دی تو انشاءاللہ کوشش کراں گا۔ میری دلی دعا ہے کہ اللہ رب العزت میرے سمیت سانو سارے نوں سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ جنی دیر مسجد دے اندر تشریف رکھو، مسجد بہت ہی مقدس جگہ ہے، بڑی بابرکت جگہ ہے۔ ابن حبان دی روایت ہے، ایک یہودی نے نبی پاک علیہ السلام دے کولو آ کے پوچھیا ہے کہ اے محمد صلی اللہ علیہ وسلم، روئے زمین تے سب نالوں بہترین جگہ کیڑی ہے؟ نبی علیہ السلام نے فرمایا بھی مینوں اس چیز دا علم نہیں، جبریل آئے گا، میں جبریل کو پوچھ کے دساں گا۔ جبریل امین تشریف لے آئے، حضور علیہ السلام نے پوچھیا جبریل روئے زمین تے سب نالوں بہترین تے بدترین جگہ کیڑی ہے؟ جبریل امین نے عرض کی تھی اللہ دے رسول علیہ السلام مل مسئول عنہا باعلم من السائل، جنہ سائل نو اے دے بارے اینا پتہ ہے اینا ہی مسئول نو پتہ ہے، یعنی پوچھن والے نو تے جدے کولوں پوچھیا جا رہا ہے ایک برابر نے، میں اللہ دے کولوں پوچھ کے دساں گا۔ جبریل امین اللہ دے حضور پیش ہوئے، عرض کی تھی اللہ تعالیٰ محبوب علیہ السلام نے آج اے سوال کیتا ہے۔ اللہ دی ذات نے فرمایا میرے محبوب نو جا کے دس دیو بہترین زمین دا خطہ اور زمین دا ٹکڑا میرے گھر مساجد نے، اور بدترین جگہ جڑی ہے وہ بازار نے، اور مساجد بیت اللہ دیاں بیٹیاں نے۔ اللہ دے گھر دے اندر بڑی سنجیدگی نال پوری توجہ دے نال تشریف رکھیا جے۔ مینوں حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ دا قول یاد ہے، آپ جدوں مسجد دے اندر تشریف لے آندے تو حضرت علی المرتضیٰ دا رنگ فک ہو جاندا، بدل جاندا۔ کسے پوچھیا اللہ دے شیر خدا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نو مسجد دے اندر آندے ہو تہاڈا رنگ ہور ہوندا ہے، مسجد تو باہر جاندے ہو تہاڈا رنگ ہور ہوندا ہے، ایدی وجہ کی ہے؟ آپ فرماندے نے میں مسجد دے اندر اللہ دی عدالت دے اندر پیش ہونا، رب دی بارگاہ دے اندر حاضری لوان واسطے پیش ہونا وا، تے میرے دل دے اندر ایک کھٹکا اور ڈر اور خوف رہندا ہے، پتہ نہیں میری حاضری قبول ہونی ہے کہ نہیں ہونی۔ یعنی اس قدر اللہ تعالیٰ دے گھر دے اندر حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ صحابہ اکرام دی توجہ اللہ دی طرف ہوندی۔ اس واسطے جیڑا کچھ بیان کیتا جائے میں کوشش کراں گا اللہ تعالیٰ دی ذات میرا شرح صدر فرمائے، توفیق عطا فرمائے کہ نصیحت آموزی باتاں ہون۔ 11-12 سالہ بعد ملاقات ہوئی ہے، میں بھائی اللہ دی تانوں کہہ رہا سا دوسرے لوگوں دا عقیدہ ہے 12 سالہ بعد ڈبیاں بیڑیاں بھی تر جاندیاں، تساں 11 سالہ بعد میں نے اج یاد کیتا ہے۔ میں نے یاد ہے 2014 دے نومبر دا آخری جمعہ میں تھے پڑھایا سی، اس تو بعد برادر عزیز حضرت مولانا عبد المنان طاہر صاحب تشریف لے آئے نے، ماشاءاللہ انہاں بہاراں لائیاں نے، رونقاں لائیاں نے، تہاڈی محبت ہے شفقت ہے، اور میں مبارکباد پیش کرنا حضرت قاری صاحب نو اور برادرم قاری عمر فروق صاحب، سمامہ زاہد صاحب، انتہائی خوبصورت لہجے آواز اور دے اندر انہوں نے قرآن سنایا ہے۔ اللہ انہاں دی صوت اندر آواز اندر مزید برکت عطا فرمائے۔ حضرات گرامی، جس طرح اللہ دی ذات تے ایمان رکھنا، قرآن مجید تے ایمان رکھنا ضروری ہے، سابقہ تمام انبیاء علیہم السلام تے ایمان رکھنا ضروری ہے، قرآن مجید اور تمام کتب اسماوی تے ایمان رکھنا ضروری ہے۔ اسی ہی طرح قیامت والے دن تے بھی ایمان رکھنا ضروری ہے۔ قرآن مجید دے پہلے سپارے دے اندر ہی اللہ پاک نے فرمایا متقین دے اوصاف دا ذکر کردے ہویا فرمایا وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ، کہ او متقی جنہ دیاں صفات نے کہ او آخرت دے دن تے یقین رکھ دے نے۔ آخرت دے دن دا یقین رکھن دا مطلب ہے کہ ساڈا تہاڈا بندہ مومن دا بحثیت کلمہ گو مسلمان دا اے یقین اور ایمان ہے۔ میرے بدن چوں جدوں روح نکلنی ہے، میں قیامت میں قبر دا سفر کر کے قیامت والے دن اللہ دی عدالت دے اندر پیش ہونا ہے۔
مالک کائنات دے کٹہرے دے سامنے کھڑا ہونا ہے، اللہ دے حضور ایک ایک بات کا میں جواب دینا ہے، اللہ نے میرے کو سوال کرنے نے۔ اے یقین ہے، اے ایمان ہے کہ انشاءاللہ مرن تو بعد دوبارہ قیامت والے دن اٹھایا جانا ہے۔ بعض لوگوں دا صرف یہ اتے ایمان ہے کہ مر جانا ہے، مرن تو بعد قیامت والے دن اٹھایا جانا ہے، اس تو اگے کوئی بات نہیں۔ ایک ہے ایمان رکھنا، دوسری بات اللہ پاک فرماندے نے وَسَعَى لَهَا سَعْيَهَا، جہے لوگ قیامت تے یقین بھی رکھتے ہیں، ایمان بھی رکھتے ہیں، پھر قیامت دی تیاری بھی کرتے ہیں۔ وَهُوَ مُؤْمِنٌ، اصل اندر حقیقی طور تے اے بندہ مومن ہے جیڑا آخرت تے یقین بھی رکھدا ہے، ایمان بھی رکھدا ہے، پھر آخرت دی تیاری بھی کردا ہے۔ وَسَعَى لَهَا سَعْيَهَا وَهُوَ مُؤْمِنٌ، اے بندہ حقیقت دے اندر مومن ہے۔ اللہ پاک فرماندے نے اپنی استطاعت ہمت دے مطابق تیاری تسی کر دے جاؤ، فَأُولَٰئِكَ كَانَ سَعْيُهُمْ مَشْكُورًا۔ اللہ پاک فرماندے نے میں تہاڈی سعی، تہاڈی کوشش، تہاڈی لگن، تہاڈی جستجو، تہاڈی محنت جو قیامت واسطے تسی تیاری کر دے ہو، میری صفتیں کہ میں شکور ہاں۔ الشکور حضرت صاحب اس ہستی نو کیا جاندا ہے جیڑی ذات ساڈی معمولی جئی نیکی نو بھی پسند فرما لے۔ الشکور اس ذات نو کیا جاندا ہے جیڑی ساڈی چھوٹی جی نیکی، معمولی جی نیکی، چھوٹے جے عمل نو قبول فرما کے او دے استحقاق نالو زیادہ اجر و ثواب عطا فرما دے۔ اینو الشکور کیا جاندا ہے۔ الشکور دا مطلب قدردان، جیڑا رب تہاڈا بڑا ہی قدردان ہے۔ ایدی میں تانوں ایک مثال دین لگا، صحیح مسلم چی روایت ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے، تسی یہ بات کئی دفعہ خطباء کو سنی ہوئے گی، ایک رستے دے اندر بندہ جا رہے ہیں، راہ دے اندر ویکھیا انہیں خاردار کانٹے دار جھاڑی ہے، انہیں وہ جھاڑی اٹھائیے تے سیر تے رکھ چھڈیے، اللہ نو راضی کرن واسطے، اللہ دی رضا دے واسطے کہ مسافر نو، راہگیر نو اذیت نہ ہوئے، تکلیف نہ ہوئے، پریشانی نہ ہوئے، اے انہیں نیکی سمجھ کے اللہ دے کولو اجر و ثواب دی امید رکھ دے ہوئے اے نیکی کیتی ہے، اللہ دی ذات نو او دی اے نیکی پسند آئیے، اے دے اتے خرچہ بھی نہیں آیا، ٹائم بھی نہیں لگا، لمبا چوڑا ٹائم بھی نہیں لگا، ٹہنی اٹھائی سیر تے کر دیتی ہے، اللہ نو او دا اے عمل حضرت صاحب اینا پسند آیا۔ حدیث پاک کے چاندہ حضور علیہ السلام نے فرمایا یتقلب فی الجنت لح شوقت عن الطریب، قلب یقلد مطلب ہوندہ الٹ پلٹ ہونا، چھلانگ لگانا، پھلانگنا۔ اللہ دے حبیب فرماندے نے اس نیکی دے بدلے اللہ دی ذات اس بندے نو جنت عطا فرمان گے۔ یتقلب فی الجنت لح شوقت عن الطریب، اے بندہ جنت دے اندر چھلانگ ماردہ ہویا جائے گا، چھالا ماردہ جنت دے اندر جائے گا۔ دوسری روایت بھی صحیح مسلم دیجئے، او واقعہ بھی تسا سنی ہے کہ جڑی فاحشہ عورت نے کنویں دے وچوں پانی پیتا ہے تے باہر آئیے، باہر آ کے ویکھیا ہے بالکل گلی زمین دے ہوتے ایک چھوٹا جہا کتے دا بچہ اپنی زبان نکال کے گلی زمین نو چٹ دے پیا، اپنی پیاس بجھا رہے ہیں، او دے ذہن دے اندر، دل دے اندر رحم آیا، ترس کیتا ہے، انہیں اپنا موزہ اپنے ڈبٹے دے نال بن کے کنویں دے اندر اتار کے موزہ پانی دا بھر کے نکال کے اس کتے دے بچے نو پلایا، او دے اتے انہیں رحم کیتا ہے، ترس کیتا ہے، نیکی کیتی ہے اللہ دی رضا واسطے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا او دی اے نیکی رب نو پسند آئی ہے، مالک نو او دی نیکی پسند آ گئی ہے، اللہ دی ذات نے او دے پچھلے سارے گناہاں نو نیکیاں دے اندر بدل کے معاف کر کے انہوں جنت عطا فرما چھڈی۔ اچھا ایتھے گل ایک اور بھی سمجھن آ رہی، جتھے انہیں نیکی کیتی ہے ثواب سمجھ کے اللہ تو امید رکھ کے ایک جانور تے کتے دے بچے تے حلال نہیں ہو پلیت ہے، اس جانور دے اتے انہیں رحم کیتا، انہوں پانی پلایا تے رب نو او دی نیکی پسند آئی ہے۔ جے میں تسی اسی سارے اللہ دی مخلوق دے اتے ترس کریے، اپنے رشتہ داراں تے رحم کریے، اپنے یتیم پانجے پتیجیاں تے عزیزاں تے رحم کریے، اونا دے پیٹ پالیے، اونا دے کھانے دا اہتمام کریے، اللہ دی ذات یقیناً ساڈا اے عمل پسند کر کے سانوں بھی معاف فرما دے۔ اے بھی بہت بڑی نیکی ہے، جے تسی انسانیت دا احترام کرو، انسانیت دی قدر کرو گے، انسانیت دا احترام کرو گے، اے
دا تسی خیال کرو گے اللہ دی ذات تہاڈا خیال کرن گے۔ حضرت صاحب میری گفتگو دا آغاز ہون لگا ہے، میں شروع کرن لگا اپنی گفتگو۔ نبی پاک علیہ السلام دے سینہ پاک تو بعد، آپ علیہ السلام دے سینہ اطہر تو بعد صحابہ کرام دا دوسرا سینہ ہے کہ آپ علیہ السلام نے اپنا علم صحابہ کرام دے سینیاں دے اندر منتقل کیتا ہے، صحابہ کرام نو سکھایا، تربیت فرمائی ہے، آپ علیہ السلام نے انہوں نے پڑھایا ہے، اور صحابہ کرام نے نبی پاک علیہ السلام دے کولوں علم سیکھے ہے، یاد کیتا ہے، پھر وہ دے مطابق عمل کیتا ہے، ایسا عمل کیتا ہے کہ اللہ دی ذات نے صحابہ کرام دے ایمان نو میرے تیرے واسطے نہیں، پوری امت دے واسطے، قیامت تک دے لوگاں واسطے معیار اور کسوٹی بنا دیتا ہے۔ فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، اگر تسی ہدایت یافتہ بننا چاہتے ہو، اگر تسی ہدایت پانا چاہتے ہو، میرے پیغمبر دے صحابہ دا ایمان چیک کرو، صحابہ دیاں راتاں دیکھو، صحابہ دے دن ویکھو، صحابہ کرام دیاں مجلساں ویکھو، انہاں دی نماز چیک کرو، انہاں دا کاروبار چیک کرو، انہاں دی تجارت چیک کرو، انہاں دی دکانداری چیک کرو، انہاں دی صلہ رحمی چیک کرو۔ فَإِنْ آمنوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، پھر تسی صحابہ کرام دے ایمان نو ویکھ کے میرے پیغمبر دے صحابہ دا ایمان تواڈے واسطے مشعل راہ، او صحابہ کرام دا ایمان تواڈے واسطے معیار ہے، انہاں نو ویندے جاؤ تے تسی سبق حاصل کردے جاؤ، انہاں دے مطابق عمل کردے جاؤ، اللہ قیامت نو صحابہ دا ساتھ عطا فرما دیں گے۔ نبی پاک علیہ السلام دے سینہ پاک تو بعد صحابہ کرام دا دوسرا سینہ، آئیے غور فرمائیے۔ حضور علیہ السلام دے صحابہ نے ایمان لے آندا ہے، ایمان لے آن تو بعد انہوں نے آخرت ایمان بھی رکھیا تے آخرت دی تیاری بھی کیتی ہے۔ لو جی اے میری گفتگو دی بنیاد جی انہاں لفظاں تے ساری گفتگو ہونی ہے تاکہ تانوں سمجھن اندر بھی آسانی ہو جائے، گل نو پھیلانا نہیں کہ میں پورا فیصل آباد گھوم کے پھر سمن آباد آ جاواں، تانوں سمجھنے لگے ساری رات بیان کی کیتا ہے۔ اینی گفتگو ہے، اے بنیاد تے بیس ہے۔ اللہ پاک نے فرمایا ومن اراد الآخرۃ وسعى لها سعيها، جنہ دا آخرت ایمان ہے تے پھر انہوں نے آخرت دی تیاری بھی کیتی ہے۔ آئیے ذرا غور فرمائیے، ان صحابہ کرام نو ویکھیے انہوں نے کیویں آخرت ایمان لے آندا تے آخرت دی انہوں نے جستجو کی رکھی ہے۔ پہلی حدیث صحیح البخاری اندر روایت ہے، نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر ہے ایک عورت حاضر ہوندی ہے، آ کے عرض کر لگی اللہ دے حبیب علیہ السلام جی میرے واسطے دعا کر دیو، میں مریض ہاں، میں بیمار ہاں، میرے واسطے دعا کر دیو، اللہ مینوں صحت عطا فرما دیویں، اللہ مینوں شفا عطا فرما دیویں۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا ان شئتی دعوت لکا، ان شئتی دعوت لکا، بی بی اگر تو چاہنی ہے میں تیرے واسطے دعا کر دینا وا، اللہ دی ذات تینوں صحت عطا فرما دیں گے، اللہ دی ذات تینوں شفا عطا فرما دیں گے۔ ایک گل اور بھی سمجھ لئیے سمنا بادیو، میرے محبوب علیہ السلام دے کول اے عورت دعا کروان واسطے آئی ہے، او دا یقین ہے، او دا ایمان ہے، جیڑی دعا میرے پیغمبر نے کر دینی ہے رب نے قبول فرما لینی ہے، جیڑی گل اللہ دے رسول علیہ السلام نے اللہ دی ذات نو کہہ دینی ہے، اللہ دے حبیب علیہ السلام دی رب نے موڑنی نہیں۔ ایک گل دی سمجھ ہو رہی ہے، زندہ ولی دے کولوں دعا کروانا، زندہ ولی دے کولوں دعا کروانا جائز ہے، او عالم دین ہوئے، امام ہوئے مسجد دا، او 5 وقت دا نمازی ہوئے، شب زندہ دار ہوئے، جنہوں تسی سمجھ دے ہو اے نیک ہے، انتہائی نیک ہے، متقی ہے، پرہیزگار ہے، او دے کولوں دعا کروانا جائز ہے۔ لیکن جدوں ولی فوت ہو جائے پھر ولی واسطے آپ دعا کریا کرو دی قبر تے جا کے، اپنے گھر دے اندر، اپنی مسجد دے اندر
ولی واسطے تسی پھر دعاواں کریا کرو. زندہ ولی دے کولوں دعا کروانا جائز ہے, فوت ہون والے ولی واسطے دعا کرنا جائز ہے, کیونکہ اللہ پاک نے فرمایا ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم. نبی پاک علیہ السلام نے فرمایا, آپ فرماندے نے بی بی صحت چاہی دیا کہ جنت چاہی دی ہے, صحت چاہی دیا کہ جنت چاہی دی ہے. عرض کرن لگی اللہ دے حبیب علیہ السلام جی مینوں گل دی سمجھ نہیں آئی, وضاحت فرما دیو. میرے آقا فرماندے نے اگر تینوں صحت چاہی دی ہے میں تیرے واسطے دعا کر دینا وا, اللہ تینوں صحت عطا فرما دیں گے. اگر اپنی اس بیماری تے صبر کریں گی, اس صبر دے بدلے اللہ تینوں جنت عطا فرما دیں گے. اس صبر دے بدلے اللہ دی ذات تینوں جنت عطا فرما دیں گے. جان دیو نا کہ بیمار بندے دیاں راتاں بھی لمبیاں ہویا کر دیاں نے, اس بندے دی رات بھی نسبتاً لمبی ہویا کر دی ہے, رات مکن وچ ہی نہیں ہوندی. اللہ دے کولو دعا فرمائیے اللہ جتنے بیمار نے ساریاں نو صحت کاملہ عطا فرما دے. نبی پاک علیہ السلام نے فرمایا اے اختیار تیرے کولے, اے تیری مرضی ہے, اگر چاہیں گی تے دعا کر دینا میں صحت مل جائے گی. ان فوراً بی بی نے سوچے آئے تے سوچ کے فوراً انہیں فیصلہ نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر رکھے ہے. سوچیا کی ہے اگر میں صحت دی دعا کروانی تے مینوں شفا مل جائے گی, پر اگلی گارنٹی کسے کول بھی کوئی نہیں. نہ جانے میری زندگی دا ایک دن باقی ہے, نہ جانے میری زندگی دا ایک ہفتہ باقی ہے, نہ جانے میری زندگی دا ایک سال باقی ہے, نہ جانے صحت مل جائے تے میرے کول ایک دن بھی مکمل نہ ہو سکے تے میں کتے اللہ دے جنت تو محروم ہی نہ ہو جاواں. کوئی گل نہیں, اوکھیاں سوکھیاں بیماری دی حالت دی اندر زندگی گزار لینے آ, اس زندگی نو مکمل کر لینے آ. او ہمیشہ ہمیش دی زندگی دائمی تے مستقل زندگی ہے, اور بیماریاں تو پاک زندگی ہے انہوں ترجیح دے دیتی ہے. عرض کر لگی اللہ دے حبیب علیہ السلام جی اے ہن آخرت دا ذہن ہے, آخرت دی جستجو ہے, لگن ہے انہاں دی, شوق ہے انہاں دا کہ سانو اللہ دی ذات جنت عطا فرما دے. او اللہ دیو بندیو تسا رمضان دے روزے رکھے, رات دا قیام کیتا ہے, سیام رکھ دے رہے ہو, لوگاں دیاں سحریاں افطاریاں دا اہتمام کر دے رہے ہو, مستحق افراد دی خدمت کر دے رہے ہو, اپنے عزیزاں دے نال صلہ رحمی کر دے رہے ہو, رمضان دے اندر بڑھ چڑھ کے نیکیاں کر دے رہے ہو. تہاڈا ساریاں دا اللہ دے کولوں اے امید اور ارادہ ہے کہ اللہ نماز پڑھنی ہے تیرے واسطے, روزہ رکھنے ہے تیرے واسطے, قیام کرنے ہے تیرے واسطے. اللہ ساڈیاں ٹوٹیاں پھٹیاں عبادتاں قبول فرما کے سانو جنت عطا فرما دے. اسے واسطے ہی سارا کچھ کر دے ہو کہ مریم نواز کو شاباش لین واسطے کر دے ہو پہ, اوے اللہ کو سواب لینا جے, بولو تے صحیح. مینوں تو لگدا سارے مسلم لکھی بیٹھے ہو تسی, اللہ کو اجر لینا جی نا, اللہ تانوں عطا فرمائے انشاءاللہ. نبی پاک علیہ السلام نو عرض کرن لگی اللہ دے حبیب جی میں بیماری تے صبر کر لواں گی. اللہ دی ذات نے فرمایا انما یوفی الصابرون اجرهم بغیر حساب. اللہ پاک فرماندے نے میرے کول صبر کرنے والے بندے واتے سوائے جنت اور ہی کوئی اجر نہیں. میں صابر بندے نو اجر عظیم عطا فرما دیواں گا. میری جتوں تک آواز پہنچ رہی ہے میرے نوجوان ساتھیو, میری معززات پردہ دے اندر بیٹھے والیو ماؤں تے بہنوں, اللہ دی طرفوں اگر آزمائش آ جائے, رب دی طرفوں اگر امتحان آ جائے, او دے اتے کوشش کریا کرو اللہ دے کو
کولو صبر دی توفیق منگیا کرو، کیونکہ اللہ پاک نے فرمایا جیڑا بندہ بھی میری آزمائش تے امتحان تے صبر کردا ہے میں انہوں جنت عطا فرما دینا وا۔ میرے محبوب پیغمبر صلوات و سلام نو اے بی بی عرض کر دیئے اللہ دی حبیب علیہ السلام جی میری صحت واسطے دعا نہ کریا جے، ایک دعا میرے واسطے ضرور کر دیو۔ آپ فرماندے نے کی دعا کرنی ہے؟ عرض کرن لگی اللہ دے حبیب جی با وقت ضرورت با امر مجبوری میں اپنے گھر دے وچوں باہر نکلنیا، میں مرگی دی بیماری ہے، مرگی دی مریض آواں، مینوں کوئی پتہ نہیں لگدا، گلی محلے دے اندر جدو دورہ پیندا ہے تے میں ڈگ پینی ہاں، میرے واسطے اے دعا کرو جے مینوں کتے گلی بازار دے اندر ڈگ پواں تے اللہ میرے ستر دی حفاظت فرمائے، اللہ میرا ستر نہ کھلن دے وے۔ صحابہ کرام دیاں دو گواہیاں میں پیش کر لگا ہوں۔ صحابہ کرام فرماندے نے آپ علیہ الصلوۃ والسلام دی دعا تو بعد اساں اس بی بی نو اکثر ویکھیا ہے جے کتے باہر نکلی ہے اینو مرگی دا دورہ پہ آئے زمین تے ڈگی ہے پر اے دا ستر نہیں کھلیا، اے دا ستر نہیں کھلیا۔ تے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت عبداللہ ابن عباس اپنے شاگرد عطا ابن ربا رضی رحمت اللہ علیہ نو ایک دن فرمان لگے عطا بن ربا میں تینو جنتی عورت نہ دکھاواں، عرض کرن لگے استاد جی تواڈے کول کی گارنٹی ہے کہ اے عورت جنتی ہے؟ آپ فرماندے نے عطا بن ربا اینو جیڑی مجلس دے اندر ہے جس موقع تے میرے آقا نے جنت دی گارنٹی دیتی ہے میں عبداللہ ابن عباس بھی اسے مجلس دے اندر موجود سا۔ اس بی بی نے عارضی زندگی نو ترجیح نہیں دیتی، اپنے عارضی فائدے نو حاصل نہیں کیتا، بیماری نہ لڑ دیے پئی، بستر علالت تے تڑپ دیے پئی، صبر کیتا تے اللہ دے جنت نو انہیں مقدم سمجھیا ہے، انہیں اے سمجھ رہا کہ ہمیشہ ہمیں دی زندگی جنت دی زندگی ہے۔ انہاں لوگاں دے بارے اللہ دی ذات نے فرمایا ہے وَمَنْ أَرَادَ الْآخِرَةَ وَسَعَى لَهَا سَعْيَهَا وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَئِكَ كَانَ سَعْيُهُمْ مَشْكُورًا۔ نبی پاک علیہ السلام دیکھو ہے دوسری گل جے نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر ہے مدینہ پاک دے انصاری حضور علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوئے۔ انصار مدینہ جڑے زمیندار سن جنہ دیاں پیلیاں سن کھیتی باڑی کردے سن انہاں دے باغ سن کھجوراں دے، اے مدینے دے انصاری ایتھے بھی میرا کثرت انصاریاں دی اللہ تعالیٰ سلامت رکھے، دین تے تعالیٰ وابستہ رکھے، اللہ توڑیاں خدمات قبول فرمائے۔ مدینے دے انصاری نبی پاک علیہ السلام دے کول حاضر ہوئے، عرض کر لگی اللہ دے رسول ایک گزارش لے کے حاضر ہوئے ہیں اللہ تعالیٰ سارے مدینے لے جائے۔ ہولی ہولی آندے ہو پہ یا تے تسی تازے تازے ہو کے آئے ہو یا پھر توڑا دل نہیں کرتا، اللہ تعالیٰ اسے ساری مدینے لے جائے۔ لو میں اس تو وڈی دعا کرنا کہ کوئی زبان خاموش نہ رہے، اللہ میرے سمیت تانوں سارے نو او دے گھر وچ گھاٹا نہیں کمی نہیں، او میرا مالک ناممکن نو ممکن بنانا ہے۔ اور ساڑھے ایک بزرگ فرماندے ہوندے سن نہ گل امیر دیئے نہ گل غریب دیئے، مکے اور مدینے جانا ساری گل نصیب دیئے۔ اور کئی کروڑا پتی انہاں دا ویزا نہیں لگدا تے کئی ٹماٹر ویچن والے حج تے ٹر گئے نے، اور ڈنڈیریاں دی ریڑھی لانے والے عمرہ کر کے آئے نے، تے لکھاں پتی فیکٹریاں دے مالک انہاں دے تک پاسپورٹ ہی نہیں بنیا۔ میرے مالک دی تقسیم ہے، آؤ مدینے دی گل لئیے تے میں سنا دیواں مالکا تیریاں نے سب مہربانیاں، خالقا تیریاں نے سب مہربانیاں،
مولا تیری شان نرالی، مولا تیری شان نرالی، نبی ولی سب تیرے سوالی، مولا تیری شان نرالی، نبی ولی تے سب تیرے سوالی، جیڑے تیرے در تے آون موڑی نہ تو کدی بھی خالی، اور کسے در جانا نہیں، اور کسے در جانا نہیں، خیر تو ہی پانیا مالکا، تیریاں نے سب مہربانیاں، کدیاں مہربانیاں نے؟ اچھی بولو، ساری رات تانوں جگانا ہے، اچھی بولو، سیری کھوا کے کرنا ہے، اچھی بولو، ٹھنڈے نہ پاؤ، مہربانیاں کدیاں نے؟ مسیتے آئے ہو، آواز سن دے ہو تے سیری کھا کے جانا، مہربانی کدی ہے؟ مالکا تیریاں نے سب مہربانیاں، اللہ تیری شان نو ویکھاں جھکدا کل جہان نو ویکھاں، ربا تیری شان نو ویکھاں جھکدا کل جہان نو ویکھاں، جیڑے دین تو قربا ہوئے عمر صدیق عثمان نو ویکھاں، تے شان نبی دیاں بیویاں دا ایمان تازہ ہو جائے۔ میں توڑے جذبات دی عکاسی کر رہا ہوں، شان نبی دیاں بیویاں دا اہل بیت نال محبت عقیدت انداز، شان نبی دیاں بیویاں دا، شان نبی دیاں بیویاں دا، مولا تیرے قرآن چوں ویکھاں، مومنہ دیاں ماواں نے تے، مومنہ دیاں ماواں نے تے، جنتاں دیاں رانیاں، خالقا تیریاں نے سب، اچھی بولو، مالکا تیریاں نے سب مہربانیاں، مدینے نال سانو بڑا پیارے۔ میں تانوں شروع تو کہے میرے سامنے آ جاؤ تے منو بار بار تواڈے لو دور تک ویکھنا پیندا ہے۔ اللہ تانوں سلامت رکھے۔ مدینے دی گل آئی، لوکی آندے نے اہل حدیث مدینے دی گل نہیں کرتے، مدینے دی گل صاحب آندے نے نعت نہیں پڑھدے۔ مدینے نال سانو بڑا پیارے، مدینے ہے جی پیار کے نہیں؟ اچھی بولو، تکبیر، شان مصطفیٰ، حضرت مصطفیٰ، حضرت قرآن سیرت عثمانی صاحب۔ مدینے نال سانو بڑا پیارے، جتھے ستا رب دا یارے، نالی ستا صدیق پیارا، نالی ستا عمر جرارے، مدینے نال سانو بڑا پیارے، جتھے ستا رب دا یارے، نالی ستا صدیق پیارا، نالی ستا عمر جرارے، مدینے جا کے روزے دے اٹھے تصور چاہیا جے، مدینے جا کے روزے دے اٹھے پڑھا درود میں کئی وارے، جی پڑھ درود اساں، او پڑھ درود اساں، سینے ٹھنڈا پانیاں، اے پڑھ درود اساں، پڑھ درود اساں، سینے ٹھنڈا پانیاں، مالکا تیریاں نے سب مہربانیاں۔ ایک اور انداز دے شاعر کی انداز میں، سو رب دی نبیاں دا، او سو رب دی نبیاں دا، سردار بڑا سونا، سو رب دی نبیاں دا، سردار بڑا سونا، رب خود پیا کہندا اے میرا یار بڑا سونا، دنیا دیا سفراں تو بندہ تھک بھی تے جاندا اے۔ کیوں بھائی؟ اور میں اللہ دیتا صاحب نہ ہونا وا جہو جی ساڈیاں سڑکاں نے، ایتھوں بندہ 2 میل سفر کرے تو تھک جاندا ہے۔
ਜਿਹੋ ਜਿਹੀਆਂ ਸਾਡੀਆਂ ਸੜਕਾਂ ਨੇ ਨਾ, ਬੰਦਾ ਐਵੇਂ ਥੱਕ ਜਾਂਦਾ। ਕਰ ਸਾਹਿਬ ਚੰਗੀ ਭਲੀ ਗੱਡੀ ਤੇ ਬੰਦਾ ਥੱਕ ਜਾਂਦਾ ਹੈ। ਮਦਰਸਾ ਦੁਨੀਆ ਦੇ ਸਫ਼ਰਾਂ ਤੋਂ ਬੰਦਾ ਥੱਕ ਵੀ ਤੇ ਜਾਂਦਾ ਏ, ਪਰ ਸਫ਼ਰ ਮਦੀਨੇ ਦਾ ਹਰ ਵਾਰ ਬੜਾ ਸੋਹਣਾ। ਸੋ ਰੱਬ ਦੀ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ ਬੜਾ ਸੋਹਣਾ। ਮੇਰੇ ਵੱਲ ਧਿਆਨ ਕਰਿਆ ਜੇ, ਉਹ ਸਭ ਰਸਤੇ ਮਦੀਨੇ ਦੇ ਇੱਕ ਦੂਜੇ ਤੋਂ ਸੋਹਣੇ ਨੇ। ਸਭ ਰਸਤੇ ਮਦੀਨੇ ਦੇ ਇੱਕ ਦੂਜੇ ਤੋਂ ਸੋਹਣੇ ਨੇ। ਜਿਹੜਾ ਰੋਜ਼ੇ ਨੂੰ ਜਾਂਦਾ ਏ, ਉਹ ਜਿਹੜਾ ਰੋਜ਼ੇ ਨੂੰ ਜਾਂਦਾ ਏ, ਉਹ ਬਾਜ਼ਾਰ ਬੜਾ ਸੋਹਣਾ। नबी पाक अलैहिस्सलाम दी खिदमत दे अंदर अंसारे मदीना हाज़र होए ने। आके अर्ज करन लगे, अल्लाह दे हबीब जी पानी दी प्रॉब्लम है, की प्रॉब्लम है? अर्ज करन लगे, अल्लाह दे रसूल जी पानी दी अदमे दस्तयाबी दी वजह तो, पानी ना मिलन दी वजह तो फसलां दा ओ रंग नहीं, ओ जनाब फलां दा ओ रंग नहीं। साडे बाग भी खुशक हुंदे ने पे ते फसलां जमीन दे उत्ते जड़ियां उगियां ने वो भी सही नहीं। पानी दा कोई हल कर दिओ। नबी पाक अलैहिस्सलाम ओ समना बादियो, मैं ते इत्थे गल कहना वा, अज रहमत ठाठा पई मार दी है। रहमत कायनात अज मौजां दे अंदर ने। मेरे आका फरमांदे ने, अंसारियो सोच लो, मशवरा कर लो, अज तुसी जो कहना है मैं दुआ करांगा, रब तुहानू अता फरमा देवेगा। अंसारी आखन लगे, अल्लाह दे हबीब अलैहिस्सलाम जी असी मशवरा कर लईए। इस तरह सारे परां जाके मशवरा करन डे ने। एक बुजुर्ग कहन लगे, बारिश की दुआ करा लईए। दूसरा कहन लगे, नहीं फलानी चीज़ मंग लईए। अपनी अपनी राय दी है। एक विच नौजवान है, जवान की कहन लगा है, तुसी सारे मेरे नालों उधेड़ उमर हो, मेरे नालों सियाने हो, समझदार हो, जे मैनू भी इजाजत देवो ते मैं भी अपनी राय ते तजवीज़ पेश करना वा। आखन लगे, तू भी दस बई। आखन लगा, केड़े पानी दे चक्करां विच पए होए हो, कादी दुआ करवान लगे हो? छड्डो पानी दे चक्करां नूं, तुसी गल नहीं समझ पाए। मेरे आका ने फरमाया, अंसारियो अज तुसी जो आखोगे, जो मंगोगे, मैं तुहाडे वास्ते दुआ करांगा, अल्लाह तुहानू अता फरमा देवेगा। और आरजी दुनिया दे बारे क्यों सवाल करन लगे हो? क्यों तुहानू ज़मीनां दा फिक्र पै गया है? क्या तुहानू बाग दे फलां दा फिक्र पै गया है? मेरे महबूब अलैहिस्सलाम ने लब हलाने ने ते रब ने आप दे लबां विचों निकले कलिमात नू कुरान बना छड्डना है। अल्लाह दी ज़ात ने कबूल फरमा लेना है। ते क्यों ना होए, अल्लाह दे रसूल दे कोलों दुआ ए करवाइए, हुजूर दुआ कर दिओ, रब सानू मुआफ करके जन्नत अता फरमा देवे। ऐ चीज़ मंगिए। सारे आखिया, पुत्रा बड़ी सोहनी गल आखी आ, बड़ा सोहना मशवरा दिता ही। अंसारे मदीना मेरे पैगंबर इस्लाम दी खिदमत आलिया दे अंदर हाज़र होए ने। मेरे आका फरमांदे ने, जी जी अंसारियो की आंदे हो, मैं तुहाडे वास्ते कादी दुआ करां? अंसारी कहन लगे, अल्लाह दे रसूल जी असी ते ए चाहने आ, साडे वास्ते दुआए कर दिओ, अल्लाह सानू मुआफ कर देवे ते मुआफ करके रब सानू जन्नत अता फरमा देवे। इत्थे रुको, मैं एक गल नूं अगे बाद अंदर चलाना वा। मैं जामे तिरमिज़ी दी रिवायत पढ़ देवां। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया, आप फरमांदे ने, ला तमस्सु नार मन रआनी। आप फरमांदे ने, जेड़े बंदे ने ईमान दी हालत अंदर मेरी ज़ियारत कर लईए, ईमान दी हालत दे अंदर ही वो बंदा दुनिया तो चला जाए, अल्लाह दी ज़ात ने उस चेहरे दे उत्ते जहन्नम दी आग हराम कर दी है। और फैसलाबाद दे बासियों, इर्दा गिरद होने वाले किताब सुन्नत दे परवानियों, अगर अंसारी ए दुआ ना भी करवांदे, उन्हां दे कोल इस हदीस दे मुताबिक पहलो ही जन्नत दी गारंटी मौजूद है। उन्हां दे कोल पहले ही जन्नत दी गारंटी मौजूद है। लेकिन उन्होंने चाहे नूर अला नूर हो जाए, सोने ते सुहागा हो जाए। अज रहमत ठाठा पई मार
دیے مزید دے اندر پختگی ہو جائے فائدہ حاصل کر لئیے وقت نہ کھجائیے اللہ دے حبیب علیہ السلام دے کول حاضر ہیں میرے محبوب علیہ السلام نے دعا فرمائی ہے رحمت کائنات نے نبوت والے ہاتھ اٹھائے نے او میرے پیغمبر علیہ السلام دے ہاتھ مبارک جدے بارے اللہ دی ذات نے فرمایا وَمَا رَمَيْتَ اِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى میرے محبوب علیہ السلام دے او ہاتھ مبارک ہے جنہ ہاتھاں دے وچوں پانی دے چشمے جاری ہو جاندے نے حضور علیہ السلام نے رحمت والے ہاتھ اٹھائے نے فرمایا اللہم اغفر للانصار اللہ ان انصاریاں نو معاف کر دیں ایک بزرگ کہنے لگی اللہ دے حبیب علیہ السلام جی ساڑھے بیٹیاں واسطے بھی دعا کر دیو میرے آقا فرماندے نے اللہم اغفر للانصار و ابنائی الانصار اللہ انصاریاں نو بھی معاف کر دے اینا دے بیٹیاں نو بھی معاف کر دے ایک بابا جی کہنے لگے اللہ دے رسول ہے ساڑھے اینا پوتریاں واسطے بھی دعا کر دیو میرے آقا فرماندے نے و ابنائی الانصار اللہ انصاریاں دے بیٹیاں نو بھی معاف کر دے تے اینا دے پوتریاں نو بھی معاف کر کے جنت عطا فرما دے ایک بزرگ کہنے لگی اللہ دے حبیب علیہ السلام جی ساڑیاں عورتاں واسطے بھی دعا کر دیو ساڑیاں عورتاں واسطے بھی دعا کر دیو میرے آقا فرماندے نے اللہ انصاریاں دیاں عورتاں نو بھی معاف کر کے جنت عطا فرما دے ایک بابا جی کہنے لگی اللہ دے رسول ہے ساڑے خادمہ واسطے ملازمہ واسطے نوکرہ واسطے بھی دعا کر دیو میرے آقا فرماندے نے اللہ انہاں انصاریاں دے ملازمانو نوکرانو بھی معاف کر کے انہاں دے نالی جنت عطا فرما دے ایک گل اور بھی سمجھو نبی پاک علیہ السلام دے کولو انصاری سپیشل دعا کروا رہے نے اپنے واسطے بھی بچیاں واسطے بھی پوتریاں واسطے بھی ملازمہ واسطے بھی تے نال اپنیاں بیبیاں واسطے بھی او اے دے اندر شرم نہ محسوس کریا کرو اپنے گھروالیاں واسطے بھیناں واسطے بھتیجیاں واسطے پرجائیاں واسطے اور ماسیاں پھوپھیاں واسطے والدہ واسطے دعا کریا کرو کروا بھی رہا کرو اے نمانیاں ساڈیاں دعاواں جو سانو ادوں یاد ہوندیاں نے جدوں بیچاریاں بیمار ہوندیاں نے ادو پھر اسی رکے کہنے جی میری پھپھو بیمار ہے وہ واسطے دعا کر دو پہلو ہی دعا جاری رکھو اللہ بیماریاں تو بچا کے رکھی اللہ عافیت عطا فرمائی اللہ میں تیرے کو دعا کرنا مسافر ہاں اللہ مسافر بندے دی تیرے حبیب دی فرمان حدیث ہے کہ اللہ تسی دعا قبول فرماندے ہو ساڑیاں خواتین اللہ رمضان دے اندر سحری افطاری دا اہتمام کر دیاں نے رات گئے تک تیرے بندیاں وہاں طرح طرح دیاں افطاریاں تے سحریاں پکان دیاں نے اللہ انہاں اپنیاں بندیاں تے جہنم دیا کنو حرام فرما دے اے او لوگ نے اے صحابہ دا ایمان ہے دنیا دا عارضی فائدہ دنیا دی عارضی زندگی دا مفاد انہوں نے انہوں ترک کیتا ہے ہمیشہ جڑا فائدہ مستقل جڑا فائدہ ہے نا انہوں نے مقدم سمجھے ہے آئیے تیسری بات میں توڑے سامنے رکھنے لگا امام ابو اللیث سمرقندی رحمت اللہ علیہ نے تنبیہ الغافلین اپنی کتاب دے اندر ایک واقعہ نقل کیتا ہے آپ فرماندے نے حضرت انس رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے نبی پاک علیہ السلام نے فجر دی نماز پڑھا رہی ہے تے نماز پڑھان تو بعد حضور علیہ السلام مصلی تے تشریف فرمانے با صحابہ اذکار کر رہے نے اپنی اپنی جگہ تے بیٹھے نے تے با صحابہ نماز پڑھن تو بعد مختصر ذکر کرن تو بعد چلے گئے چند ایک صحابہ بیٹھے نے تے ایک صحابی رنگ کاڑا جی ہے تے حضور علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہویا آکے عرض کرنے لگا اللہ دے رسول علیہ السلام اے دسو کہ جنت وچ جان واسطے رنگ دا گورا ہونا ضروری حضرت گل دھیان نہ سنیا جی
जन्नत में जान वास्ते रंग का गोरा होना जरूरी है? नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया कोई ऐसी गल नहीं। अच्छा दूसरी गल ये दसो, जन्नत में जान वास्ते मालदार होना जरूरी है? आप फरमाते ने अल्लाह तेरे ते रहम करे, कोई ऐसी शर्त नहीं। अल्लाह ते ओदे रसूल ते आखरत ते ईमान लै या अल्लाह तेन मुआफ करके जन्नत अता फरमा छड़ेगा। अब बुनियादी गल्लां जरा तुसीं ध्यान नाल सुनिया जे, फिर वाकया पूरी दी सही समझ आएगी। नबी पाक अलैहिस्सलाम नूं कहन लगा, हुजूर अल्लाह का शुक्र है मैं अज तो 8 महीने पहले मुसलमान हो चुकिया हाँ, तो मैं नवा नवा आया मैं तुहाडे शहर। अज जेह्ड़े साहबे सुफा ना तुहाडे साथी शगिरद, तो इन्हां विच ही मैं रहिंदा अजे पिया। चंद दिन होया मैनूं इत्थे आया ना मेरा इत्थे कोई रिश्तेदार, ना मेरा कोई इत्थे ताल्लुक, ना मेरा कोई इत्थे रेफरेंस, ना कोई रिश्तेदार अजीज दोस्त, कुछ भी नहीं। सारा कुछ ही मैं छड्ड के आ गया। माल हवेली जायदाद बाग बकरियां दे इज्जड़ रिश्तेदार भैणा भाई माँ बाप महल्ले सब कुछ ही छड्ड आया वां। मैं हुण तुहाडा वां ते तुसीं मेरे हो, मैं तुहाडा ते तुसीं मेरे हो। अल्लाह दे रसूल मैं इन्हां साथियां दे सामने एक दो बंदियां दे नाल, मेरा ध्यान करिया जी, एक दो बंदे दे नाल मैं अपनी शादी दी ख्वाहिश दा इजहार कीता है, मेरी गल ही नहीं किसी ने सुनी। गिला तो मेरा बनता है ना, सोचन तो मैं सोचन तो इतना मजबूर होया भी मैं मालदार नहीं, खरे मैं जनती नहीं, मेरा रंग काला है, खरे मैं जनती नहीं। और नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया, ओ शेरा वो केड़ी गल पिछे पै गया है, किन्ना सवालों पिछे पै गया है, वो केड़े पासे टुर पिया। अल्लाह के रसूल अलैहिस्सलाम ने फरमाया सिर्फ शादी तो मायूस हो गए हैं, असी तेरा ये भी मसला हल कर देने आ, क्योंकि तू साडे कोल आ गया, तू साडा है ते असी बोलो असी तेरे हाँ। मेरे महबूब अलैहिस्सलाम ने लागे बैठे साथी ने पूछा भी अमर बिन वाहब आया? उन्हें दसिया जी अमर बिन वाहब वेख्या नहीं, मैनू मिलिया नहीं, पता नहीं आया ही नहीं या आया तो जल्दी टुर गया। उन्होंने पूछन लगे बई अमर बिन वाहब के घर का पता ही? कह लगा जी मैनू तो कोई पता नहीं, मैं तो नवा हाँ, मैं तो नवा आया। हजूर अलैहिस्सलाम ने ना उन्होंने दसिया फलां फलां करी जाई, ओ कोने तो घर ही अमर बिन वाहब का, ओदे घर जा जाके मेरा पैगाम देवी, ओदी बेटी भी जवान है। हजूर अलैहिस्सलाम ने फरमाया पैगाम देवी तेरी बेटी दी निस्बत हजूर ने मेरे नाल कर छड्डी है। ओनू चाह ही चढ़ गया है, ओनू चाह ही चढ़ गया। फरहां फरहां कशा कशा खुशी खुशी तेज कदमां नाल जांदा है, जा दरवाजा अमर बिन वाहब दा खड़काया। अमर बिन वाहब बाहर आए, सलाम दुआई लै सलाह कोई, उन्हें अरबी लहवो लहजा सुनिया, अंदर बिठा लिया। जी भाईजान किधर आए हो? उन्हें आख्या जी मेरा नाम साद असलमी है, तो मैं नवा नवा मुसलमान होके आया वां, तो हजूर अलैहिस्सलाम ने मैनू भेजिया कि तुहाडी बेटी दे नाल मेरी निस्बत कर छड़ी हजूर ने, मेरा रिश्ता मेरा तुहाडा तय हो गया। अमर बिन वाहब ने वेखिया ही पहली बारी उहदे नाल मुलाकात ही पहली है, तो अमर बिन वाहब कोई जवाब मूँह विचों नहीं दिता, ना नहीं की, चुप ही रह गए। बंदे दे फेस तो चेहरे तो आसार का पता लग ही जाता वे ये राजी है कि नहीं राजी, ये विचों राजी नहीं खुश नहीं, मुस्बत मनफी का फैसला बंदा चेहरा वेख के कर लेंदा है। इन्हें थोड़ी देर इंतजार किया, उन्हें गल का जवाब ही नहीं दिता, तो ये साद असमी जिन्नी खुशी नाल आया सी उन्ना ही मायूस ते परेशान होकर वापस निकल गया। उन्हें कहा ठीक है फिर तुसी कोई गल नहीं तुहानू लगदा समझ आई तो फिर मैनू इजाजत दो मैं जाना। ये निकलिया हज़रत साहब उदों कोई बड़े वड्डे बंगले नहीं सन हुंदे, 2 कमरे सन, नाल दे कमरे विच बीवी ते बेटी बैठी है, इधर अमर बिन वाहब ते साद असलमी बैठा है। बीवी ते बेटी ने दोवां दियां गल्लां बातां सुनिया ने। जल्दी जल्दी बेटी जो अकलो खिरत दी मालक है, खूबसीरत भी है तो खूबसूरत भी है, दनाई ते हिकमत ते बसीरत अल्लाह दी ज़ात ने अता फरमाई है। दुआ करो अल्लाह साडियां बहू बेटियां उन्हां दी अल्लाह हिफाजत फरमाए, साडे बेटे बेटियां नूं अल्लाह मुआशरे दे फितनियां तो महफूज फरमाए। कहने लगी अब्बा जी इनू वापस घर छड्डिया जे, की आखिया जी? ए पुत्र कुछ भी नहीं आखिया, मैनू समझ नहीं आई। अब्बा जी केड़े पासे पे हो, की फैसला कीता जे? तुसी ए वेखो ओ आने वाले नू ना वेखो, ए वेखो ओनू भेजन वाला कौन है, ओनू घल्लण वाला कौन है। और बाज़ दफा हज़रत साहब असी इसे चीज़ ही हया कर जाने, इसे चीज़ ही शर्म कर जाने। यार मैं तेनू नहीं जानता, पर जिदा तू ना लैन दिया होना मैं उसकी गल मोड़ नहीं सकता।
कारी साहब ने भेजिया, मैं कारी साहब की गल मोड़ नहीं सकता। अब्दुल मनान साहब ने भेजिया, वह नाम लै रहे हैं, जिदा तू नाम लै रहे हैं ना, मैं वो गल नहीं मोड़ सकता। असी लुटा छड़ रहे हैं उन्होंने। अब्बा जी जिन्हें भेजिया वो देखो, मेरी गल है ना, मेरी गल है, मेरा फैसला है। अल्लाह के रसूल ने भेजिया, मैनू ये फैसला मंजूर है। मैनू मेरिया बेटियां वास्ते, साडे तुहाडे वास्ते, साड़ियां धीआं वास्ते, और असी म्यार लभदे रहने, म्यार लभदे रहने, ओवर एज साड़ियां धीआं बेटियां हो जांदियां ने, म्यार ही नहीं सानू लभदा रिश्तियां दा। मैनू मंजूर है, मेरे वास्ते फैसला कर दिओ। तो दूसरी गल एवें, जल्दी जाओ, जल्दी जाओ, किते तुहाडे जान तो पहले पहले आसमान तो जिबरील अल्लाह दा पैगाम तुहाडे खिलाफ ना लैके आ जाए, तुसी अल्लाह दे रसूल दा अमर ठुकरा रहे हो। अब्बा जी की अख खुली तो आंदे पुत्र गल तो तू सियानी की, मेरे जेहन ने काम नहीं किया, जल्दी जल्दी घरों निकले। हुण मस्जिद नबी च आए ने, सामने आउंदियां वेख्या तो वह साद असलमी पहलों बैठा होया, तो हजूर नूं गल दसन दिया, परेशान होए, शर्मिंदा होए, सामने नहीं बैठे, पीछे आके हजूर दे बह गए, तो जल्दी जल्दी कह लगे हजूर मैं हाथ जोड़ के माफ़ी मंगना, अल्लाह के रसूल अलैहिस्सलातु वस्सलाम जी मैं इनू जानना नहीं सा, मैं समझना हाँ कि अजनबी ये परदेसी है तो मैनू परेशान करन दिया है। तो नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम जी जिहड़ा तुसां फैसला मेरी बेटी के बारे इहदे नाल कर छड्डिया, मैनू ये रिश्ता मंजूर है, मैनू ये रिश्ता कबूल है। मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने चंद लम्हे सुकूत इख्तियार करने तो बाद आपने फरमाया ठीक है, ये फैसला मंजूर है, ये रिश्ता कबूल है। जी हुजूर मैनू कबूल है। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया हाँ भी अमर बिन वहाब लिया हक मैं तेरा निकाह पढ़ाइए। कहने लगा अल्लाह के रसूल अलैहिस्सलातु वस्सलाम मेरे को तो कुछ भी नहीं जे, वाह परवाने हुजूर मेरे को तो कुछ भी नहीं जे। आप फरमाते ने कुछ लिया हक मैं रखी तेरा निकाह पढ़ाइए। अल्लाह के रसूल मैं परदेसी मुसाफिर बंदा, मेरे को तो कुछ भी नहीं जे। मेरे आका फरमाते ने परेशान ना हो, तेरी शादी का खर्चा भी शमाए रिसालत के परवाने अदा करनगे। शमाए रिसालत के परवाने तेरी शादी का खर्चा फोल्ड करनगे। जाओ अब्दुल रहमान बिन औफ दे कोल, अली मुर्तजा दे कोल, उस्मान गनी दे कोल जाओ, मेरा पैगाम दे आजे। हजरत उस्मान दे कोल गए, उन्हें 200 दिरहम दिता भी तेन हुजूर ने भेजे है, तेरी शादी है, अल है ओ 200 ही ते आ 200 मेरे वालों तेन शादी का गिफ्ट की है। बोलो ये की है? ਇਹਦਾ मतलब है भी ਵਿਆਹ ਤੇ गिफ्ट देना चाहिए है, शादी ते लिफाफा दे लेना चाहिए, कर्जा समझ के नहीं, उंदरा समझ के नहीं, तोहफा देना चाहिए। 400 दे छड्या, 200 दिरहम हजरत अब्दुल रहमान बिन औफ ने, 200 दिरहम हजरत अली मुर्तजा ने, कितना हो गया? बोलो और तुहाडा ते हिसाब बड़ा टाइट है, कितना? 800 दिरहम हो गया। 800 लैके नबी पाक अलैहिस्सलाम की खिदमत हाजिर होए, हुजूर 800 मिल गया। मेरे आका फरमाते ने 400 दिरहम तेरा हक महर है, ते आ 400 दिरहम तेरे कोल है, तेरा रिश्ता तय हो गया, निकाह हो गया। समनाबादियों पूरी ध्यान ते तवज्जो ना मेरी अगली गल तुसां सुननी है। ऐसा भी नवा नवा मुसलमान होया, नवा नवा मुसलमान होया, एदा ईमान चेक करो, एदा अकीदा वेखो, एदी दुनिया दियां खुशियां ते राहतां चेक करो, ते एदा ध्यान वेखो आखरत ते किन्ना कुए, ते जरा सबक हासिल करिया जे। रमज़ान असी गुजारिया, किन्ना कु ध्यान रब वाल कीता, असी किन्नी कु मेहनत की है, असी रब नू राजी करने वास्ते किन्नियां रातां जागे हाँ, असी अल्लाह नू राजी करने वास्ते किन्ना कुरान पढ़िया, किन्ने नफल अदा कीते ने, साडे ते रब राजी हो जाए। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, आप फरमाते ने 400 दिरहम ले जा, बाजार अंदर चला जा, ते जाके अपनी शादी दियां चीज़ां खरीद लिया, अपनी बीवी वास्ते गिफ्ट खरीद लिया, अपने कपड़ियां दा इंतजाम कर लै, घर दियां जरूरियात चीज़ां उन्हां दा इंतजाम कर लै। मैं सोच रहा सा, मैं जो इस वाक़या नूं किताब के अंदर पढ़िया, हजरत साद असलमी रजी अल्लाह तआला अन्हो, मैं देख रहा कसीर तादाद ना मेरे जवान बैठे ने, मेरे अल ध्यान करिया जे जवाना, मेरे अल तवज्जो करी। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा भी सियाबी है, ते एदा निकाह होया है, अजे रुखसती नहीं हुई। इन्हें इस तरह करके 400 दिरहम पड़िया ते बाजार अंदर जा रहा है। जान दियो तुसी ते असी कहने आ यार ये शादी वाला दिन बंदे दी जिंदगी दा तारीखी दिन है, ये रोज रोज ते दिन नहीं आया कर दे। असी आने हज़रत साहब मेरे इख्तियार दे अंदर ही कोई नहीं, आ घोड़ियां मुंडे दे मामे लैके आए ने, आ शुरलियां मुंडे
دے چاچیاں نے چلائیاں نے لائٹنگ جڑی منڈے دے یاراں نے کیتی ہے باپ اپنے گلوں سب کو جی اتار دیندا ہے اے سارے کم ہی لوکاں دے کھاتے پا چڑھدا ہے اسی آنے جی میری سندا کوئی نہیں میری منی نہیں جاندی تے اللہ دے رسول علیہ الصلوۃ والسلام دیاں حدود نو پامال کر دینے اسی اس خوشی دی آڑ اندر اللہ رسول دی بغاوت تے نافرمانی کری جانے اپنیاں خوشیاں چیک کرو اپنیاں غمیاں چیک کرو ساڈیاں خوشیاں کیا سنت دے مطابق نے سعد اسلمی دا میں تواڈے سامنے واقعہ پیش کر لگا ہاں صحابی رسول بازار پہ جاندا ہے میں سوچ رہا سا او دے احساسات کی ہون گے او دے جذبات کی ہون گے او دے تخیلات کی ہون گے یار جدے پلے شاید کوئی نہیں جدوں کوئی رشتہ دین واسطے تیار نہیں جدے کول شادی دا خرچہ فولڈ کرن واسطے 1 روپیہ بھی نہیں اچانک او دی شادی واسطے رشتہ بھی طے ہو جائے او دے خرچے دا بھی انتظام ہو جائے تسی سیانے تے دنا لوگ بیٹھے ہو اندازہ کرو او دی خوشی دا کی عالم ہوئے گا جدے واسطے اچانک سارا بندوبست ہو جائے او دی خوشی دا کی عالم ہوئے گا حضرت سعد نے اس طرح کر کے 400 درہم پکڑے ہیں بازار اندر چلے گئے نے ان سوچ دے ہون گے میں کوئی زیور خریداں میں کوئی سونے دی چیز خریداں میں کوئی گھر واسطے کھان پین دیاں چیزاں دا بندوبست کراں میں کوئی کپڑے خرید لواں میں کوئی بستر خرید لواں اجے چیزاں دا بازار دے اندر جائزہ لے رہے نے تے ایک آواز لگانے والے بندے نے آواز لگائی ہے ایک منادی کرنے والا منادی کردا ہے او اللہ دے رسول دے ساتھیوں سپاہیوں صحابیوں تانوں پیغمبر نے جہاد واسطے بلایا ہے تے حضرت سعد اسلمی دیاں کناں دے اندر آواز ٹکرائی ہے آسمان دی طرف نگاہاں اٹھائیاں نے تے عرض کرن لگے اللہ تو گواہ رہی میں اے رقم تے اپنی شادی دیاں خوشیاں تیرے پیغمبر دی آواز تو قربان کر چھڈیاں نے ہن آخرت دی تیاری ہون لگی جے آخرت دا مسافر بنن لگا جے انہاں نے ہن اپنی بیوی واسطے سوٹ بوٹ نہیں خریدے اے دے واسطے انہاں نے جناب سونے دیاں چیزاں نہیں خریدیاں گھر دے برتن نہیں خریدے ایک گھوڑا خریدے ہے ایک تلوار خریدی ہے ایک زرہ خریدی ہے ایک نیزہ خریدے آئے اپنے چہرے دوں ٹانپ لے آئے کپڑا بننے آئے تے اس طرح گھوڑے تے سوار ہو کے ہاتھ دے اندر تلوار پکڑ لئی ہے او درے دا انتظار ہو رہا نکاح ہو گیا ہے سعد گھر واسطے اپنی چیزاں خریدن گیا ہے اج دی رخصتی دا دینے ادھروں گھوڑے تے سعد بیٹھا ہے تے لشکر دے اندر جا کے شامل ہو جاندا ہے ساتھی آپس اندر چیم گوئیاں کر رہے نے اے بندہ کون ہے جن نے چہرے نو ٹانپیا تے ساڈے لشکر دے اندر آ کے شامل ہو گیا شیر خدا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرماندے نے کیڑی بحث اندر پہ گئے ہو کوئی شام بحرین چو طالب علم تواڈی نصرت واسطے آیا ہوئے گا لشکر تر جاندا ہے اے جناب سفر شروع ہو جاندا ہے گمسان دی جنگ جاری ہوئی ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے خیمہ پاک تو باہر کھڑیاں ہو کے اس لشکر دی بنفس نفیس کمان کر دینے بے میرے آقا نے صفا تشکیل دیتیاں نے فلانا فلانی جگہ تے کھڑا ہو جائے فلاں جگہ تے کھڑا ہو جائے اس طرح کر کے دشمن دے نال لڑائی دا آغاز کرنا ہے لڑائی شروع ہوئی ہے حضرت سعد اسلمی رضی اللہ تعالی عنہ ان جذبے نال دشمن دا مقابلہ کر دینے پہ پوری تکودوں تے جدو جہد نال دشمن دا مقابلہ کر رہے نے اپنی تلوار نو اتنی تیزی دے نال چلا رہے نے دشمن دیاں صفاں تہے تے کرتے جا رہے نے دشمن دیاں گردناں اڑاندے جا رہے نے میں سیرت دی کتاب دے اندر پڑھیا حضرت سعد نے اتنی تیزی دے نال گھوڑا دوڑایا کہ دوڑ دوڑ کے گھوڑا تھک جاندا ہے آپ گھوڑے تو نیچے اترے نے تے دشمن دا مقابلہ کر دینے پہ میرے ال توجہ کرے آجے میرے محبوب علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے حضرت سعد نے اپنے بازو اس طرح کر کے فولڈ کیتے نے ہاتھ دے اندر تلوار
دے دستے دے آپ دا ہاتھے تے تلوار چل دی ہے پئی میرے پیغمبر اسلام تشریف فرمانے اس طرح کولوں دی سعد اسلمی گزرن لگے نے نبوت دیاں مبارک اکھاں حضرت سعد اسلمی دے سیاہ فام بازوਆਂ تے پیاں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا آواز دیتی ہے آپ فرماندے نے انت سعد انت سعد او پیاریا کولوں دی گزرن والیا تو سعد اسلمی تے نہیں او تو سعد اسلمی تے نہیں حضرت سعد رضی اللہ تعالی عنہ دے تیز چل دے ہوئے قدم رک جاندے نے عرض کر لگے فداک ابی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول میرے ماں باپ تواڈے تے قربان میں سعد اسلمی ہاں نعم یا رسول اللہ میں سعد اسلمی ہاں میرے آقا نے تعجب نال اس وجہ تو پوچھے آئے میں تے تیرا نکاح پڑھا کے آیا ہوں تو تے پیسے رہ کے بازار دے اندر بیوی واسطے گفٹ خریدن گیا ہے تے یار تو میدان جہاد دے اندر آ گیا ہے میرے آقا نے کندھے تے تھپکی دیتی ہے آپ فرماندے نے بہادری نال جرت نال دشمن دا مقابلہ کردا جا جنگ ختم ہوئی ہے اطلاعات تے خبراں آ رہی نے فلاں بھی شہید ہو گیا فلاں بھی شہید ہو گیا فلاں دا بازو کٹ گیا فلاں نو بہت زیادہ زخم آئے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے ساتھیو میرا سعد کتھے آ سعد دا پتہ کرو سعد دی خبر آئی ہے اللہ دے پیغمبر جی سعد شہید ہو گئے نے میں قربان جاواں میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے خیمے وچوں باہر نکلے نے نبوت دے نرم قدماں دے نال چل کے حضرت سعد دی لاش دے قریب پہنچے نے اس طرح خاک و خون دے اندر لبڑے ہوئے سعد زمین دے تے پئے نے میرے آقا سر والے پاسے بیٹھ جاندے نے حضرت سعد دا سر مبارک اٹھا کے اپنی گود دے اندر رکھیا مزمل دی کالی کمری نال میرے آقا نے چہرہ صاف کیتا ہے حضور علیہ الصلوۃ والسلام سعد دے چہرے نو ویندے نے تے آپ دا دل بھر آیا تے اکھاں ڈول پیندیاں نے آپ علیہ الصلوۃ والسلام نے انشو بہائے پھر تھوڑا جہا تبسم فرمایا پھر میرے آقا نے رخ انور پھیر لے آئے قریب کھڑے حضرت ابو لبابہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے عرض کردے نے اللہ دے حبیب جی پہلے تسی روئے ہو پھر تبسم فرمایا پھر چہرہ پھیر ہویا جے مناسب سمجھوتے دی وضاحت فرما دے اس خانو سبق حاصل ہو جائے گا میرے آقا فرماندے نے انسو میرے تار نکلے نے مینوں میرے ساتھ دی جوانی تے ترس آ گیا ہے مینوں میرے ساتھ دی جوانی تے ترس آ گیا اج دی خوشیاں دے دن نے نئی نویلی دلہن دے نال پہلی ملاقات سی میرے ساتھ نے اے ساریاں خوشیاں اللہ رسول دی محبت دے اندر قربان کر کے جنت دیاں حوراں نال نکاح کرنا پسند کر لیا ہے آپ فرماندے نے ہسیا تاواں مینوں اللہ دی ذات نے دکھا دیتا ہے میں اپنے ساتھ نو اپنے حوض تے ویکھ رہا ہاں اللہ نے ساتھ نو مقام عطا فرما دیتا ہے رخ انور اس واسطے پراں پھیر لے آئے نہ ویکھیا مینوں اللہ دی ذات نے دکھایا کہ حوراں جنت دیاں حوراں ہاتھ دے اندر انہاں جنت دا پھل پکڑیا تے تیز قدماں دے نال ٹردیاں آ رہیاں نے او تیز ٹریاں نے انہاں دی پنڈلی تو ہٹیا میں محمد نے حیا کر دیا چہرہ پراں کر لیا ہے اے لوگ نے جنہاں نے دنیا دے بدلے آخرت نو ترجیح دیتی ہے آخرت کو مقدم سمجھیا اور آخرت دی انج کر کے تیاری فرمائی ہے انہاں لوگاں دے بارے اللہ دی ذات نے فرمایا وَمَنْ أَرَادَ الْآخِرَةَ وَسَعَى لَهَا سَعْيَهَا وَهُوَ مُؤْمِنٌ اے لوگ نے جڑے آخرت دی تیاری کر دے نے مینوں یاد آیا مولانا عبدالحی لکھنوی رحمت اللہ علیہ انہاں دے بارے جدوں فجر دی نماز پڑھان واسطے کھلوندے نا حضرت صاحب جدوں بندے دے دل دے اندر اللہ رسول دی محبت ہوئے دل پاک تے صاف ہو جائے فجر دی نماز پڑھان واسطے حضرت صاحب کھڑے ہوندے نماز پڑھائی جاندے قرآن پڑھائی جاندے حتیٰ کہ سورج نکل آندا لوگ پوچھتے حضرت یہ کی گل کہن لگے سر گل میں تانوں دساں
جدوں میں قرآن پڑھنا شروع کر دینا مینوں کوئی پتہ نہیں میں کھلوتا واں تھک گیا واں مینوں احساس ہی کوئی نہیں ہوندا تھکن دا بس میں قرآن دے وچ کھب جانا پھر میں چلدے ہی جانا مینوں احساس ہی نہیں ہوندا بھی ٹائم کتنا لگ گیا شیخ ابن باز رحمت اللہ علیہ نبی نے مفتی بہت بڑے سعودی عرب دے مفتی نبی نے انہاں نوں کسے پوچھیا حضرت اگر تانوں اللہ دی ذات بنائی عطا فرمائے تے تسی کی خواہش رکھتے ہو سب تو پہلے کی ویکھو گے کہن لگے میں اونٹ ویکھاں گا کسی آکھا اونٹ ویکھو گے کہندے ہاں کیونکہ اللہ دی ذات نے فرمایا افلا ينظرون الى الابل کیف خلقت اللہ نے فرمایا او دی قدرت دا کرشمہ ہے اونٹ ہے اے او دی قدرت دا شاہکار ہے اونٹ اللہ فرماندے نے اونٹ ویکھو میری یاد آئے گی تے میں اونٹ نہیں ویکھیا میں چاہنا وا جڑا رب نے حکم دیتا او دے تے بھی عمل ہو جائے ایک مرتبہ انہاں دے کول وزیر آیا گورنر آیا آ کے کہنے لگا شیخ تانوں پتہ ہے سعودی علماء دا بڑا اکرام کرتے ہیں بڑا احترام کرتے ہیں کئی لوگ فی سبیل اللہ بڑی محبت کرتے ہیں جویں پا اللہ دیتا بڑی علماء دی خدمت کرتا ہے اللہ انہاں دے رزق اندر برکت فرمائے ایدی واری آمین ہی رکھی تسی خیر تے ہے اللہ بھائی تواڈے سارے دی جھولیاں بھر دے اپنی واری بڑی آمین آندے اللہ اے دے تے اپنی رحمت فرمائے کئی بندے نوں فی سبیل اللہ علماء نال پیار تے محبت ہوندا ہے تے کئیاں نوں شیخ فی سبیل اللہ مولوی نال ویر ہوندا ہے فی سبیل اللہ ہی ویر ہوندا ہے او مولوی صاحب چنگی بھی گل کرن نا اونے باہر جا کے بھیڑی بنا کے پیش کرنی ہے کیوں طریقہ واردات ہر بندے دا اپنا اپنا شیخ نو کہنے لگے حضرت میرا دل چاہتا میں تہاڈا ایک محل بناواں کشادہ خوبصورت تہانوں میں مکان بنا کے دینا چاہنا تے میری طرفوں گفٹ ہوئے گا حضرت فرمان لگے میرے ضرورت نہیں میرا مکان بندا ہے پیا چلو تکرار ہویا نہ منے شیخ ٹر گیا بعد اندر شاگرد کہنے لگے استاد جی تساں اج تک سانوں دسیا ہی نہیں مکان بنان ڈے ہو بندا ہے پیا نہ ہی نہیں رہا کس ایریے چ کیڑی سوسائٹی چ کیڑی سکیم ہے تہاڈا مکان بنن ڈیا سانوں تساں وہایا ہی نہیں شیخ فرماندے نے یار میرا مکان بندا ہے پیا اس طرح اشارہ کیتا جنہ لوکاں نوں خدا دی قسم لو لگی انہاں دی تیاری نہیں بھئی اصل ٹھکانہ تے آخرت دا ہی ہے شیخ نے اس طرح اشارہ کیتا فرمان لگا ادھر قبرستان فرمان لگے وہ قبرستان دے اندر میرا مکان بندا ہے پیا اے جڑا میں تانوں پڑھا رہا ہوں نا اے میٹیریل ہے میرے مکان دا اے میرے مکان دا میٹیریل ہے میں تیاری پہ کرنا اصل مکان ہوئیے اللہ تعالیٰ کو دعا ہے اللہ ساڈا اج دا مل بیٹھنا اپنی بارگاہ وچ قبول فرمائے جنہ دوستاں نے اج دے پروگرام دا اہتمام و انصرام کیتا ہے اللہ سب دی محنت کاوش نو اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے انتظامیہ دے تمام احباب دا میں شکر گزار ہاں حضرت قاری صاحب شیخ عبد المنان طاہر صاحب بھائی اللہ دیتا صاحب حاجی اجاز صاحب بالخصوص میں تمام دا شکر گزار ہاں تساں ملاقات دا موقع دیتا ہے اللہ دے حضور دعا ہے اللہ جو سنیا سنایا میرے سوے سن سارے نو عمل کر کے زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین آخر دعوانا ان الحمدللہ رب العالمین آخرت پر ایمان اور اس کی تیاری پہ موضوع پر خوبصورت خطاب فرما رہے تھے اللہ تعالیٰ سے دعا ہے کہ اللہ ہم سب کو آخرت کی تیاری کی توفیق عطا فرمائے